14 اگست تو پہلے سرکاری سطح تے ترانے چل جان پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، چاہیے تے کہ 14 اگست جدوں شروع ہوئے 1 اگست پاکستان کنجے بنیا، کتنی خون دیاں ندیاں بہیاں، کتنے سر کٹے، کتنی عصمتاں لٹیاں، کتنے گھر اجڑے، کتنی جناب دریا رنگین ہو گئے، کتنے خوہ بھرے گئے. یہ ساریاں داستانیں نوجوان بچے نو بجائے اس کے موٹر سائیکل دیاں جناب وہ کڈ کے کپیاں تے جناب ٹڑاں منڈے ایتھوں موٹر سائیکل دوڑان تے جناب مال تو دوڑان تے جناب پل تو دوڑان تے کڑیاں جناب شرلیاں پٹاکے لے کے کھڑیاں ہون او منڈیاں تے سٹن تے منڈے کڑیاں تے سٹن. کی ہویا جی؟ جنے آزاد ہو گئے. میں کہا غیرت کو آزاد ہو گئے، شرم کو آزاد ہو گئے، ایمان کو آزاد ہو گئے. آزاد تے سی ہوئے کفر کو اور پابند ہوئے اسلام دے. ہاں جیڑی حرکت تسی کر رہے ہو اے تے اسلام انہاں دی اجازت نہیں دیندا. مکہ جدوں بیت المقدس فتح ہویا تے صحابہ نے کہا جشن ہونا چاہیے. اسلام تے جشن بھی حد وچ رہ کے منان دی حکم دیندا ہے. صحابہ نے کہا جشن ہونا چاہیے. فاروق اعظم نے فرمایا میں دستا کی جشن ہوئے گا. انہوں نے کہا جی کی ہوئے گا؟ فرمایا آج زور دی اذان بلال دے گا، اور کی جشن ہوئے گا. فتح مکہ ہویا تے اس دن کس طرح صحابہ کی کہہ دن جی حضور کیویں آ رہے سن فتح مکہ والے دن؟ جے 14 اگست رب نے تانوں دتا کوئی کھان پین دے 2 دن تانوں مل گیا صحیح، امن سکون ملیا تے 14 اگست منانی فتح مکہ والے دن. حضور کتنے سال تو بعد تشریف لے آ رہے جی؟ میں 13 تے ہوئے نا 8 سال تو بعد حضور تشریف لے آ رہے. فاتحانہ انداز، ویسے تو حضور عمرہ کرن بھی آئے عمرہ قضا، لیکن فاتحانہ انداز جب حضور آئے نا تے صحابہ کی کہندے نے حضور دی مبارک گردن این جھکی ہوئی سی، بلکہ کجاوے دے اگے جڑی لکڑی سی نا صحابہ کہندے نے حضور دی مبارک پیشانی انہوں چھو رہی سی. حضور اینج گردن جھکائی ہوئی سی. اپنی امت نو دسیا کہ اگر اللہ نعمت دے تے اینج نہیں گردن چاہنی، اللہ نعمت دے تے گردن اینج کر کے رکھنی. اے اسوہ حسنہ ساڑھے واسطے سی. آج اسی جناب بے حیائی دی طرح جس نے 14 اگست منا دیا اور ہن کس طرح 14 اگست تو نہیں منانی. تسی تے 2 قومی نظریے دی بھی خلاف ہو گئے. 2 پاکستان دی بنیاد تے لا الہ الا اللہ محمد رسول اللہ قرآن و حدیث ہے، وہ تو تسی نہ نہیں لین دیں. پاکستان دی بنیاد اسلام اور اسلام دی بنیاد ختم نبوت.